زیادہ جمع غفیر دی گل نہیں، کوئی بہت بڑی جماعت نہیں، بلکہ انہم فدیۃ، چند بندے ہیں مگر ہن نوجوان۔ انہوں نے کیا کیتا ہے؟ آمنو بربہم، وہ اپنے رب دے اتے ایمان گھننا ہے۔ سب تو پہلے یعنی ایمان دی دولت انہوں نے ملی۔ آمنو بربہم یعنی اس تعلیم دے مطابق جڑا دین عیسوی ہاں صحیح دین عیسیٰ علیہ السلام والا، اس عیسوی دین دی تعلیم دے موافق و ایمان گھننا ہے۔ تے انہوں دے دور دے اندر ایمان دا گھننا ہونا بہت بڑی ازمائش۔ بادشاہ جڑا ہے وہ بڑا ظالم تے جابر، غیر اللہ دی پوجا پاٹ دے اتے وہ تعلیم دے والا، لوگاں مجبور کرن والا غیر اللہ دی سورو پکار دے اتے۔ مگر اس دور دی گل ہے کہ چند نوجوان بندے ود کئی تا خود اسے بادشاہ دی کابینہ دے وچوں وزیراں مشیراں دے پتران پہ، انہم فتیۃ آمنو بربہم، ایک تو اپنے رب دے اتے ایمان گھننا ہے، تے نمبر 2 وزدناہم ہدی، ول ثابت قدم رہیے جداں اپنے رب دے اتے انہاں ایمان آندا ہے، اللہ نے انہاں دے ایمان نو ترقی دیتی ہے، ایمان دے اندر زیادتی تے ترقی آ گئی ہے، ثابت قدمی مل گئی ہے، انہاں نو مضبوط ہو گئے، استقامت دا درجہ انہاں نو مل گیا ہے۔ اس وقت اللہ پاک فرماندے ہیں وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا۔ توجہ ہے، توجہ کرائے۔ اللہ پاک فرماندے ہیں جڑ ویلے وہ ایمان گھننا ہے، بادشاہ نو پتہ لگا ہے کہ فلانے فلانے نوجوان جڑے او تاں عیسیٰ علیہ السلام دے دین دے ایمان گھننا ہے، وہ ایک رب دی توحید دا دعویٰ کرن لگ گئے تے اور ساڈے معبوداں نو تے منیندے کائی نہیں۔ جڑے ویلے انہوں پتہ لگا ہے، بادشاہ نے طلب کیتا ہے سڈو انہاں نوں، آ گئے بادشاہ دی عدالت دے اندر کھلوتے نا۔ اللہ پاک فرماندے ہیں چونکہ میرے اتے وہ ایمان گھن آ چکے ہیں، میری توحید اپنے دلوں دے اندر چونکہ رجا چکے ہیں، اور ایک بہت بڑے مشکل تے سخت ترین گمبھیر ترین مرحلے دے وچ انہاں نے آ کے گزرنا گئی۔ ظالم تے جابر بادشاہ دی عدالت دے اندر کھلونا آئی، اور دے ظلم تے جبر تے بربریت دا ڈر بھی آخر نالے، اپنی جان دا خطرہ بھی انہاں نو نالے، پوری رعایت قوم تے سلطنت دا انہاں دے اوتے خوف تے خطرہ بھی نالے۔ اس واسطے اللہ پاک فرماندے مگر انہاں دے دل دے اندر چونکہ میری توحید دی چکی چلدی پئی ہے، انہاں دے دل دے اندر صرف ایمان دا تقدس بھی اوچھلے مریندا۔ اس واسطے جدوں بادشاہ دی عدالت دے اندر آ گئے، اساں کے کیتا اللہ فرماندے وربطنا علی قلوبہم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا۔ یہ توجہ، اللہ پاک فرماندے ہیں جڑے ویلے بادشاہ دے سامنے کھڑے ہوئے تے بادشاہ نے پوچھنا کیتا ہے کون ہے تہاڈا رب، کس رب دی تساں دعوت دے ودے آؤ، کیڑے رب دے دعوے پہ کریندے ہو، تہاڈا رب کون ہے؟ اللہ پاک فرماندے وربطنا علی قلوبہم، انہاں چند نوجواناں دے دلاں نوں اساں اپنی قدرت دی مٹھی دے اندر گھن کے انہاں دے دلاں دے اوتے ربط دے بن چار چھوڑیاں نساں۔ وربطنا
علی قلوبہم انہاں دے دلاں دے اوتے مضبوطیاں تے ربط دے بن آپ چار دیتے انہاں دے قلوب نو مضبوط چا کیتا ہے ایہو جیاں مضبوط کیتا ہے کہ جڑے ویلے بادشاہ دے سامنے کھلوتے تے او پوچھدا ہے جو کون تہاڈا رب ہے اس ویلے او اگوں بول کے آدن سارے نوجوان ربنا رب السماوات والارض ساڈا اوہ ہکو کلا رب ہے جیڑا 14 طبق دی کائنات دا اوہ ہکو رب ہے اللہ پاک سارے آسماناں دا بھی اوہ رب ہے ساریاں زمیناں دا بھی اوہ ہکو کلا جیڑا رب ہے اساں اسے رب نو منیا ہے تے جیڑے جیڑے تساں رب بنائی کھلوتے ہو بارشاں واسطے وکھرا رب بنایا ہے ہواواں واسطے وکھرا رب بنایا ہے بادلاں واسطے وکھرا رب تساں سمجھیا ہویا ہے دھیاں تے پتراں واسطے وکھرا رب تساں سمجھیا ہویا ہے رزق واسطے تساں وکھرا رب سمجھیا ہویا ہے نہیں نہیں ڈھیر رب ساڈے کوئی نہیں بلکہ ساڈا ہکو رب ہے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا جے اس نو چھوڑ کے تے اساں کوئی دعا الہ بنو اس رب حقیقی نو چھوڑ کے تے کہیں بے نو اساں رب سمجھو تے الہ تے معبود سمجھو والتا اساں بہت بڑی غلط گل کیتی ہے والتا اساں اصل ٹھکانے تو ہٹ گئے اذن شططا یہ ہن بادشاہ دی عدالت وچ کھڑے ہاں تو اساں تا نا کوئی چھڑا علاقے دا وڈکا بندہ بیٹھا ہوئے نہ کوئی زمیندار بیٹھا ہوئے تے اتھا کوئی دین دی گل نہ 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 اتھا کوئی گل نہ کری کیوں اتھا نہ کھندا دیکھو اتھا اس تے سامنے دین دی گل توحید اسی چھوڑو پاس ضرورت ہے کیوں تو مسلمان نہیں کیا تیرے اندر ایمان دی غیرت نہیں وہ اصل ایمان دا تقاضا تا ہی ہوئے ایمان دا اصل تقدس ہی ہوئے ایمان دا سب تو اعلیٰ درجہ ہی ہوئے کہ وڈے تو وڈے ظالم تے مشرک تے سامنے بیٹھا ہوئے کہ رب دی توحید دا معاملہ آوے یہ تا غیرت کر کے نعرہ مار کے اللہ دی توحید دا اعلان کر تاں جو پتہ لگے کہ رب دی توحید نو منن والے بھی کوئی موجود اتھوں تجربہ کر کے ویکھ یہ کون ہے بادشاہ وقت دا پوری سلطنت تے ریاست دا مالک مجازی طور تے او ظلم و بربریت کر کے شرک دی تعلیم دیون والا ہے مگر اس کے باوجود او دی عدالت وچ کھلو کے تے انہاں نوجواناں نے کیا کیا ہے اساں تواڈے رب نو منیندے تواڈے ارباب نو اساں تساں جڑے ٹھیک رب بنائے ہوئے اساں کہیں ایک نو ہی نہیں منیندے ساڈا کلا ہی کو رب کون ہے ہون بڑا کڑا امتحان آ گیا ہے مگر چونکہ اللہ نے انہاں دے دلاں دے اوتے جو ربط پایا تاں اللہ پاک فرماندے ہؤلاء قوم اتخذوا من دونه آلہا توجہ کرا قرآن سمجھائے پیچھا انہوں نے آگیا جی اساں اس نو چھوڑ کے کہہ دوے الہ نو الہ بناؤں معبودان باطلہ نو اگر اساں الہ سمجھو سورو پکار دے لائق اگر انہوں نو سمجھو تولتا بڑا سا ہلکا کام کیتا ہے تے باقی رہی ساڈی قوم تے ساڈی برادری جڑی ہے بھئی ساڈی قوم تے برادری دا جڑا معاملہ ہے اے آدن ہؤلاء قوم اتخذوا من دونه آلہا ساڈی قوم تے ساڈی برادری نے اللہ دے علاوہ تبہو الہ تے معبود انہاں نے تا بنائے ہوئے ہیں لہذا انہاں دی پرواہ کوئی نہیں انہاں دی گل کوئی نہیں اللہ پاک دے علاوہ انہاں نے الہ بھی بہو بنائے ہوئے ہیں مشکل کشا تے حاجت روا بھی بنائے ہوئے ہیں مگر گل لے آئے کہ جنہاں جنہاں نو انہاں نے الہ تے معبود بنایا ہے جنہاں جنہاں نو انہاں نے بگڑیاں بناون والا سمجھیا ہے جنہاں جنہاں نو انہاں نے مشکل کشا تے حاجت روا سمجھیا ہے جنہاں جنہاں نو انہاں نے مشکلاں ٹالن والا سمجھیا ہے جنہاں جنہاں نو انہاں نے مجبوریاں دے اندر پکارن دے لائق سمجھ کے انہاں دی سورو پکار دا انہاں عقیدہ بنایا ہوا ہے اس دے اوتے واکھن لگے لولا یاتون علیہم بسلطان بین اس دے اوتے انہاں دے کول کوئی دلیل
کوئی سند کوئی نہیں، لولا یاتون علیہم بسلطان بین۔ توجہ ہے وے کیا مطلب سمجھو، لولا یاتون علیہم بسلطان بین، علیہم اے علی عبادتہم، جنہاں نو سورو پکار دا لائق اللہ دے علاوہ بڑائی کھلوتے ہیں، انہاں دی سورو پکار دے اتے انہاں دے کول کوئی دلیل کوئی سند کوئی دلیل نہیں، کوئی سند کوئی نہیں، لولا یاتون علیہم بسلطان بین، جڑی کوئی جڑی دلیل ہوئے کہ جڑی وہ دلیل آ کے انہاں دے دعوے نو واضح کرے کہ واقعی اے وی سر پکار دے لائق رہے، اے وی ضرورتاں پوریاں کر دیندے ہوندے، اے وی بارشاں دے دیندے ہوندے، اے وی ہواواں چلا دیندے ہوندے، اے وی دھیاں پتر دیون دا اختیار رکھدے ہوندے، لولا یاتون علیہم بسلطان بین، کوئی دلیل انہاں دے کول موجود نہیں۔ قرآن سمجھ آ رہی ہے کہ نہیں؟ کوئی دلیل نہیں انہاں دے کول، تے وات وی کر رہی ہے نا انہاں دی سورو پکار، تو اس واسطے فرمایا فمن اظلم ممن افترى علی اللہ کذبا، اس نالو وڈا ظالم بھلا کون ہو سکتا ہے جیڑا اللہ دے اتے بھی جھوٹ گھڑے، جیڑا کیا کرے اللہ دے بھی جھوٹ گھڑے، کوڑ اللہ دے اتے بھی گھڑے، اس نالو وڈا ظالم تا کوئی ہو رہا کوئی نہیں ہو سکتا۔ فمن اظلم ممن افترى علی اللہ کذبا، ہن اے سمجھو جو اللہ دے اتے جھوٹ کیا گھڑنا ہے، ایہو کہ غیر اللہ دے بارے، پیراں فقیراں دے بارے، نبیاں ولیاں دے بارے، جنڈیاں تے کنڈیاں آلیاں دے بارے، قبر تے حجر تے شجر تے صنم تے پتھر دے بارے، مدفون بزرگاں تے ولیاں دے بارے اے عقیدہ رکھنا تے اے آکھنا کہ اے بھی سجدیاں دے لائق، اے بھی منتاں تے منوتیاں دے لائق، ایہو اللہ دے اتے جھوٹ گھڑن والی گل ہے، ایہو شرک والا عقیدہ بناونا، انہاں نو اللہ دا شریک سمجھنا، ایہو اللہ دے اتے جھوٹ گھڑن والی گل ہے۔ کیسا سمجھ آئی کہ نہیں؟ ایہو کیا ہے؟ اللہ دے اتے جھوٹ گھڑنا ہے، تے جیڑا بندہ اللہ تے جھوٹ گھڑے اس نالو وڈا ظالم کوئی بھی آتا ہو نہیں سکتا، سب نالو وڈا ظالم ایہو بندہ ہے۔ اس واسطے اللہ پاک فرماندے نا وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ۔ خلاصہ یہ ہے، بادشاہ نے آخیا نوجوانن معاذ اللہ انہاں دا دماغ ٹھیک نہیں، یہ تھوڑا جہاں لائن کو ہٹ گئے، چلو انہاں نو تھوڑی مہلت دیو، یہ سوچ گنن، انہاں نو سوچن دا وقت دیو، رات دا وقت انہاں نو دیو، تے کل پھر انہاں دا معاملہ ہونا ہے، وقت انہاں دے نال گل ہو سی، جی یہ نہیں آئے پچھلے اپنے مذہب دے اتے تو پھر انہاں دا معاملہ تمام کیتا جانا ہے۔ یہ دھمکی دیتی نال بادشاہ، سوچن دا موقع بھی دیتا ہے، اتو دھمکی بھی دیتی، اور انہاں دے قلوب نو مضبوط کرن والا کون ہے؟ تے جڑے ویلے بندہ بالکل سارے اسباب مک ترٹ ونجن تے بندہ پھس ونجے تے کھوب ونجے، انہاں کھوباں وچوں تے انہاں پھسوڑیاں وچوں اسباب تے رستے کڈھن والا کون ہے؟ ہن اللہ نے رستہ تا ایو کڈوا دیتا جو ہن آپ مہلت پیا دیندا ہے، جڑے ویلے اس مہلت دتی تے اے تھوڑا جہاں ایویں کرکے انہاں نے آکھیا اللہ دا قرآن آتا ہے وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ، جڑے انہاں دے کولوں الگ ہوئے مار کے کولوں، ہن اتنے دو گلاں، ایک تو انہیں ویسے الگ ہوئے، دوسرا یہ ہے کہ عقیدے دے اندر بھی انہاں نالو کیا ہو گئے، اِذِ اعْتَزَلْتُمُوهُمْ، انہاں دا عقیدہ الگ، انہاں دا شرکی عقیدہ تے توحید تے مر مٹن والے جلے الگ تھلگ ہو گئے تے نال یہ انہاں نالو بھی الگ، وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهِ، تے اللہ دے علاوہ جیدی جیدی وہ سورو پکار کر رہی آن انہاں نالو بھی اے کیا ہن الگ، اے تا ہن کلے اسے دے۔ اس وقت جلے الگ ہوئے
اللہ پاک فرماندے ٹر پائے انہاں کہ آن واسی تو نکلو، کیونکہ بادشاہ بھی بڑا ظالم تے جابر ہے، قوم بھی ساری ہو جائیں جڑی ٹھگ رب بنائی کھلوتی ہے، لہذا نکل ونجو اتھوں بادشاہ دی دربار تے علاقے وچوں ٹر پائے۔ ٹردیاں اللہ پاک فرماندے فاو الی الکہف، غار چ ون پجن، پہاڑ دی غار چ اتھے ون بیٹھے نا، مشورہ کرتے پائیں کہ ہن کے کیتا ونجے فاو الی الکہف، مشورہ کر کے غار دی طرف لگے گئے، جڑ ویلے ادے گئے اللہ پاک فرماندے ینشر لکم ربکم من رحمتہ ویہیئ لکم من امرکم مرفقا، اللہ کو دعاواں بھی کر دے جا رہی ہیں کہ اللہ سائیاں تیری رحمت دے اتے امید رکھی ہوئی ہے، 14 طبق دی کائنات نالو ساریاں امیداں ٹوٹ گئے، مک گئے، سب کچھ کھٹ گیا ہے، یہ ہن باقی ہے تے سارے دل دے اندر تیری رحمت دی امید باقی ہے، ساری رگ رگ دے اندر تیری رحمت دی امید تے یقین بھی چلدا ہے، اس واسطے آدھے چلو ہن کہ غار دے اندر جل کے باؤ، جلے اتھا جلسا ہے ینشر لکم ربکم من رحمتہ ویہیئ لکم من امرکم مرفقا، تہاڈا رب پاک اپنی رحمت دے دروازے کھول کے سارے اسباب پیدا کر دے سی، تہاڈے سارے معاملات نو رب نے آپ ہی آسان کر دینا ہے، ینشر لکم ربکم من رحمتہ ویہیئ لکم من امرکم مرفقا، کامیابی دے سارے اسباب تے سامان اس آپ ہی مہیا کر دے منن، تساں چلو چلنا تہاڈا کم ہے تے رستے کھولنا اسے دا کم ہے، ینشر لکم ربکم من رحمتہ ویہیئ لکم من امرکم مرفقا۔ توجہ ہی وے یہ جو ویندے پہ ہن اگو ودا ہے بکریاں چراون والا بیچارہ، اس ڈٹھا ہے چند بندن تے بڑا عجیب سفر ودے مرندن، او بھی انہاں دے نال لگ پیا ہے، جے گل ہوئی او دے نال تو او بھی کسے عقیدے والا ہا جڑا عقیدہ انہاں دا ہا، کوشش سمجھ آئی کہ نہیں، ہن او اکلا ودا او بھی انہاں دے نال ہو گیا ہے، بکریاں چراون والے جڑے ودے ہوندے نا انہاں دے اگے پیچھے جانوراں دے نال ایک ادھا کتا بھی او دے نال ودا ہے، اے اگوں لگے گئے کتا بھی نال دے نال پچھو لگا گیا ہے، او مار کا انہوں آدھے رہے جو خیال کریں وہ جناب تو سارے نال رلدا تا پائیں کہ نہیں ساکو نہ پکڑواں میں خیال کریں، پکا طرح سے ہو سکیا خیر ہے کئی گل نہیں، لگے گئے غار دے اندر بن کے پوج گئے، غار دے وچ گئے بیٹھیں تے ہن جڑے ویلے تھکاوٹ محسوس ہوئی ہے بھئی ساری رات سفر کر دے رہا ہے، ہن چلو کچھ دیر تھے غار دے اندر سم کے آرام کر گنوں تے ود جناب بعد دے اندر جڑا ہے نوات اٹھی کے تے لگے ہوئے سائیں اگے سفر رہوں کتیں دور نکل ہوئے سائیں، اللہ دا قرآن آتا ہے جڑے ویلے بن کے وہ غار دے اندر سوتے کتا جڑا نال ودائی غار دے بوہے دے اتے بیٹھا ہے، وہ اندر سوتے پائیں ندرہ پہ کر دیں سکون دیاں ندرہ کر رہے ہیں، کتا غار دے بوہے تے بیٹھا ہے، وہ تا جو ستے وہ تا رات بھی مک گئی تے دن بھی آ گیا ہے، ایک دن تے رات دی گل نہیں، تے جو مر کا ستن بسو ستے ہی رہ گئے، وہ تا راتاں بھی گزر دیا پہن دن بھی گزر دے رہے، وہ تا کدیں 309 سال گزر گئے تے مر کا ستے رہے، کیا ستے رہے تے او جیندے ہن، او کیا ہن بولو تسا جیندے ہو نا تے بولو بات، او کیا ہن جیندے ہن مگر ندر جہان ہن جیندے پر وہ ستے ہن تے 300 سال تو بھی زیادہ عرصہ بیت گیا ہے مگر وہ ستے رہے، ویکھو اللہ وت غیب چو انہی حفاظتوں دے سامان خود پیدا کر دیندا ہے، تو اپنے دل دے اندر ایمان دا تقدس پیدا کر، ایمان اپنے کو بچاون دی محنت تے تھوڑی جی کوشش کرنا تیرا کم ہے، اگو رستے بنا دیونا میرے اللہ دا کم ہوندا ہے، کوئی برادریاں تیرا کچھ نہیں بگاڑ سکدیاں، کوئی
ملک دے وزیر اعظم تے بادشاہ تیرا کچھ نہیں بگاڑ سکدے ہوندے وڈے تو وڈا ظالم تو ظالم جابر تو جابر بادشاہ بھی کیوں نہ آ جاوے جے تیرے دل وچ ایمان نو بچاون دا جذبہ موجود ہے تے تیرے ایمان نو ہاتھ کوئی نہیں پا سکدا تیرے ایمان دی حفاظت کرن والا کون ہے اللہ اللہ اور جڑے ویلے سوتے نا اللہ پاک فرماندے نے تو سوتے رہے اسا کے کیتا ہے وتر الشمس اذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين واذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا وتحسبهم ايقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال وقلبهم باسط ذراعيه بالوسيل لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما او بعض يوم قالوا ربكم اعلم بما لبثتم فابعثوا احدكم بورقكم هذه الى المدينه فلينظر ايها ازكى طعاما کوئی شاید سمجھ آندی بھی ہے اللہ اللہ ایمان اللہ پاک کی جڑیاں نصیب کرے میرے کو تو ایمان سب تو بڑی دولت ہی سب کچھ لٹا دو مگر اپنے ایمان نو ڈر نہ لگن دو پھر تو دنیا دے اندر بھی اللہ پاک عزت دیندا ہے تے دن کی قیامت دے بھی تے جے رشتہ داری پیچھے قوم برادری تے دنیا دے پیچھے لگ گئے جے ایمان اپنا خراب کر بیٹھو تو پھر تیرے نال دا ذلیل کوئی اللہ اللہ ہون جڑے ویلے مارکا ستے رہے اللہ پاک فرماندے سورج نکلدا ہے تاں اندر دھوپ انہاں دے اوتے لگدی جے سورج آندا ہے کوئی ویکھن والا ویکھے سورج نکلدا ہے تاں اذا طلعت تزاور عن كهفهم او ہٹ کے نکلدا ہے غار دے بوہے کولوں جے سورج لاندا ہے اللہ پاک فرماندے وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ سورج طلوع ہوندا ہے سجے پاسے کولو گزردا ہے غروب ہوندا ہے کھبے پاسے کولو سورج غروب ہوندا ہے تے او غار دے اندر ستے پین اگو بوہا بند ہوئی کوئی نہیں اللہ فرماندے نے وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ غار دا منہ بھی کھلا ہے بند کوئی نہیں وہ بھی فراخ ہے وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ مگر وہ ستے رہے اللہ پاک فرماندے نے کائنات والے ہو ذَلِكَ مِنْ آیات اللہ یہ کس دیاں نشانیاں ہیں بولو یہ دلیلاں کس دے طرفوں ہیں اللہ پاک دے طرفوں اے نشانیاں تے دلیلاں گن وے اللہ فرماندے ذَلِكَ مِنْ آیات اللہ کیا مطلب اے جڑی غار ہے اے بندیاں دا بنایا ہویا مکان کوئی نہ تو میں مکان بناؤں تا اساں تا کے کر دے آئے اساں تا اس مکان نو ایہو جے حساب دا بڑھیں دے آئے ایہو جے رخ دے ہوتے اس دے اندر دروازہ رکھیا ہے تا ایہو جے رخ دے ہوتے رکھیا ہے کہ دھوپ نہ تنگ کرے مگر اے بندیاں دا بنایا ہویا نہ یہ خدا دی قدرت دا تا قدرتی مکان ہے اللہ دی قدرت دا بنیا ہویا اے تا اچانک اسے دے اندر وائن کی وہ سام گئے مار کا اللہ پاک فرماندے ذالک من آیات اللہ یہ قدرت دی دلیل تے نشانی جو اللہ اج نصرت کردا ہے تا اللہ نے فرمایا من یہد اللہ فہو المہتد
جس نو وہ رستہ وکھاوے وہی ہدایت یافتہ ہوتا ہے وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا تے جس نو وہ چا گمراہ کرے جس نو وہ بھلا دے تا اس نو کوئی رستہ لاون والا کوئی نہیں ہے کوئی اس دا رفیق نہیں کوئی اس دا ساتھی نہیں ہے فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا اللہ پاک فرما دینا جیڑی حالت جن مار کا ستے بیان وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ وہ پائے تا ستے نا تے ویکھن اللہ ویکھے تا وہ سمجھدا ہے جو مارکا تا جاگ دے پائیں کیا کیتی پائیں یہ ستے نہیں پہ جاگ دے پائیں حالانکہ او تا کئی بندے سارے اندر بھی ستے پہ ہون نہ ہوندی نیندرے تے مگر اکھ کچھ تھوڑی تھوڑی کھلی ہوئی ہوندی ہے تے جڑا اس حالت ستا ہویا ہوئے او دے نالوں ڈر ہی بڑا لگدا ہے انجے ہے کہ کوئی نہ ہاں ہونے پائے تا ستے مگر ویکھن اللہ سمجھدا ہے کہ مارکا جاگ دے پائیں ستے کوئی نہیں پائے اچھا اللہ پاک فرماتے ہیں کمال ویکھو اساں اس انداز نال انہاں نوں سمجھ رکھیا ہے جیڑا بندہ ایمان اپنا بچاون دی خاطر ایڈیاں مشقتاں برداشت کردا ہے ایڈیاں تکلیفاں اپنے وجود تے بدن دے اوتے جسڑیندا ہے اللہ فرماندے نے سن کیویں ول اس نوں آپ اپنی حفاظت دے اندر گھندے آئے جڑ ویلے مار کے ستے رہے اللہ پاک فرماندے ستیاں جڑ ویلے انہاں دے پاسے تھک ونجنا تا پاسا پرتن دی ضرورت ہوندی ہے ایک کروٹ تھک ونجے تا دوئی کروٹ دے اوتے نیندر دے اندر آون دی ضرورت ہوندی ہے بندہ کروٹا پرتیندا ہے پاسے پرتیندا ہے اللہ دا قرآن آتا ہے جداں وہ تھک دے ہاں پاسا والا ہون دی جداں ضرورت ہوندی ہے نقلبهم ذات الیمین و ذات الشمال سجے کھبے انہاں دے پاسے اسا آپ پرتی رکھے نقلبهم ذات الیمین و ذات الشمال قلبهم باسطٌ ذراعی وہ دوغار دے بوہے دے اوتے کتا بھی بیٹھا ہے اس چوکھٹ دے اوتے اپنی اگو ہتھیلیاں تے پیر اگو پھیلا کے بیٹھا ہوا ہے قلبهم باسطٌ ذراعی بالوسید ہن جیڑا بھی کوئی بندہ باہروں آندا ہے کوئی راہی آندا ہے کتا بیٹھا ہے خیر اتھا کتا کیوں بیٹھا ہے تے جو انجو جھاتی مار کے غور کرن دی اندر کوشش کردا ہے اللہ دا قرآن آتا ہے کہ ہوندہ ہے اگوں لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ جیڑا کوئی جھانک کے اندر ویکھن دی کوشش انہاں دے اوتے کردا ہے لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ جے تو اے مخاطب ادے توجہ کر کے جھانک کے آکے جو اندروں تا ویکھا مار کا کیویں ستے پائیں جے کوئی یہ کرے تا اللہ فرماندے کہ ہوندا ہے لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا کنڈ دے کے دھوکڑی مار کے لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا بھاج ویندا دھوکڑی مار کے کیوں اللہ فرماندے نا وَلَمُلِئِتَ مِنْهُمْ رُعْبًا یا کوئی اندر جھاتی پاون دی کوشش کردا ہے اگوں انہاں نوں ویدا ہے ایہو جہا روب اللہ پاک دے اوتے پا دیندا ہے کہ اوتھے کھلو نہیں سکدا بلکہ دھوکڑی مار کے بھج ویندا ہے وَلَمُلِئِتَ مِنْهُمْ رُعْبًا ہن اللہ نے حفاظت کیتی کہ کوئی نہ بولو شاباش ہاں اے ایمان دی وجہ کو ساری عزت تے قدر تے ساریاں حفاظتاں پیا ہوندیاں جو انہاں نے کوشش کیتی ہے اپنے ایمان نو بچاون واسطے کہ کدیں سارے ایمان نو ڈر نہ لگ وجے بعض اوقات ایمان نو بچاون واسطے ہجرت بھی کرنی پوندی ہے تو اس وقت وہ ہجرت بھی کرنی چاہیے یہ تیرے ایمان دا خطرہ ہے اللہ فرماندے ویکھ لے جے انہاں دیاں حفاظتاں اساں کر سکدے ہیں تے تیریاں کیوں نہیں کر سکدے وَلَمُلِئِتَ مِنْهُمْ فِرَارًا اللہ پاک فرماندے لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ یہ کوئی چھانکے تا بھج ویندا روب تے ڈر دی وجہ کولو جو کدیں مار کا اٹھی کے نپ نہ لویں بہرحال ستے رہ گئے جڑ ویلے بڑا زمانہ گزر گیا ہے 309 سال گزر گئے اللہ فرماتے ہیں اسی طرح معاملہ چلتا رہی ہے بالآخر نتیجہ نکلی ہے بعثناہم اسا انہاں نوں اٹھا بھی لایا اٹھو مار کا ہن سمن دا وقت ختم ہو گیا ہن دوے کم دا وقت آ گیا ہے جڑ ویلے اٹھا بھی لایا ہے اللہ فرماتے ہیں لیا تسالو بینہم
اسا انہاں نوں اٹھا بھی لایا ہے تاکہ ایک دوجے کولوں پوچھن جو چوکھی دیر مار کئی تھاری ہو جڑے ویلے اٹھی بیٹھن ایک بندہ انہاں دے وچوں بول بھی ہے یا اٹھی کے بیٹھے نہیں ہے اکھی ملیندے پائیں تے سیدھے ہوندے پائیں تاں جو بولن والا بول بھی ہے قال قائل منکم کم لبثتم ایویں توجہ مارکا چوکھی دیر تھاری ہو کم لبثتم یا انہیں اس آکھیا ہے دوے بول پائے انہاں کیا لبسنا یومن او بعد یوم دین سے یا دین دا کچھ حصہ رہی سے ہاں عزیر علیہ السلام کیا جواب دیتا ہے اللہ نو ہے یاد لبس تو یومن او بازا یوم عزیر علیہ السلام تے موت آئی تے انہاں نو کیا آئی بولو نیندر آئی نیندر لے بھی کیا دے پائیں لبسنا یومن او بعد یوم نہیں یا دین دا کوئی ساری ہے مطلب کیا مسئلہ بھی سمجھ آ گیا کہ جدا نیندر والے نوں بھی اپنی حالت دا پتہ نہیں تا موت والے نوں کنے پتہ ہوئے جو پیچھے کے پیا ہوندا ہے تے کے نہیں پیا ہوندا اے تا نیندر ستے بیان اے ولی ہن کے کوئی نہ بولو کیا خیال ہے تہاڈا اے اللہ دے ولی ہن کے کوئی نہ ہاں نا اے ولی ہیں انہاں ولیاں تے موت بھی کوئی نہیں آئی اج تا مردہ ولی تھوڑی ہی گل ہو وجے یہ میرا مضمون تو نہیں لیکن آئی گل تو نہیں ٹلی دی نا ہاں ولی تا ولیریا جتھے پتہ نہیں اندر کھوتا پوریا پیا ہے یا بندہ ہے یا کیڑی شاید تے کیڑی شاید نہیں اے اتھے بھی ٹھٹھا پیا ہے تے اتھے بھی پیشانی نو رگڑیندا پیا ہے اتھے بھی اودی سرو پکار شروع کر دیندا ہے تے اے تے جیندے ولی مگر نیندر دی حالت دے اندر پائے رہا ہے جڑے ویلے اللہ نے اٹھا بھی لایا جیندے ولیاں نو پتہ کچھ نہیں لگا 309 سال گزر گئے او دن لبسنا یوما او بعد یوم وقت کچھ اور بول پائے او دن یار ایمیں خام خادی باز دے اندر لگ دے پائے جو کیوں کتنا دیر تاری ہو قالو ربکم اعلم بما لبستم وجس رب نال پکیاں یاریاں کر کے آندے پائے اور رب جانے تے او دا معاملہ جانے جو کتنا دیر تساں ایتھے رہیو او دن ربکم اعلم بما لبستم تواڈے ایتھے رہن والی مدت نو صحیح جانن والا کون ہے اللہ پاک آپ جانن والا ہے لہذا تساں جیڑا ساڈے وس دا کم ہے وہ کرو بھئی ہن وقت کیڑے کم دی ضرورت ہے آ کے ہن لگی ہے بھوک سانو ہن کیا لگی ہے بھوک لگی ہے تے بھوک کداں لگدی پئی ہے 309 سال تو بعد لگدی پئی ہے تے اے سویرے پور کے آندا ہے تے آدھا شام نو جمعرات دی بھوک لگی پئی ہے میرے مردے نو ہاں یا سوموار نو بھوک لگی ہے یا سج کڑاہٹ دی روٹی نہ دے سو تے انہوں بھوک لگی ہے تے ختم نہ دے سو تے حلوہ نہ گیا تے انجو ونجنا ہے اے تے جناب جگہ جگہ دے اتے بڑائی کھڑا ہے 7 جمعرات نہ کرے سو تے ساڈا مردہ تے بھوکا مار ونجنا ہے جناب چھوٹے تے بڑے کول نہ کرے سو تے مردے ساڈے لوگے پجنا ہے وہ جیندے ہیں 309 سال گزر گئے ستے رہے تے بھوک دا احساس اٹھن تے بھوک لگ گئی ہے انہاں دن فبسو آدھاکم بیوارے کے کو محاذگی الالمدینہ بھیجو نئے چاند جڑے پیسے تے ٹکے چاہی ودے ہوئی نہ دے کے کہے بندے نو اس شہر دی طرف بھیجو ونجن تے ون کے تو کھانا گھننا وین فبسو آدھاکم بیوارے کے کو محاذگی الالمدینہ تے جڑا ونجے کھانا گھننا انہوں کیا خیال کریں ویک کے توجہ کریں فَلْيَنْظُرْ أَيُّهَا ازکا طعاما نانا سبحان اللہ دے دو نہ لایا کرو تو ادا خرچہ تھی ویسی وہ بھلے مان دو کہیں ملے چوکھا ہی سبحان اللہ جا کیا کرو ایہو جے تالے لائی ہوئے پتہ نہیں کیہو جے معاہدہ اللہ تو ہدایت دے صرف فتوے لاون دے تکڑے ہو تو بس اس ویلے تک گلے پھاڑ پھاڑ کے مولویاں تے فتوے لیندے ہوتے ہن زبان نہیں چلدی ہن تہاڈا گلا کم نہیں کردا بولو نا اونچا سبحان اللہ او ادن جیڑو بھیجو انہوں آکھو خیال کریں فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَى طَعَامًا کھانا سب تو چنگا تے پاکیزہ گولیں خیال کریں توجہ کریں فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَى طَعَامًا
جیڑا سب تو پاکیزہ کھانا نظر آوے اوہو گھن کے آویں ہونا اتھے مفسرین نے لکھیا ہے کہ فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا کہ خیال کریں کہ مشرک دی ذبیحہ نہ گھن کے آویں۔ حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمۃ اللہ تعالی علیہ انہوں نے بھی یہ لکھا ہے، توجہ کریں مسئلہ سمجھائی تھے فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا کہ مشرک دی ذبیحہ گھن کے نہ آویں، لیکن مشرک دی ذبیحہ دی حرمت دا اے آیت مستدل نہیں۔ مسئلہ سمجھائے غور نال سمجھائے، فتوی بعد جڑے لے سو لوائے پہ، لیکن مسئلہ سن گنو فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا لیکن اس گل دے اتے دلیل نہیں کہ مشرک دی ذبیحہ دی حرمت دے اتے انہیں مشرک دی ذبیحہ حرام ہے۔ مشرک دی کٹھی کیا ہے بولو، مشرک دی کٹھی کیا ہے حرام ہے، مشرک دی ذبیحہ حلال نہیں۔ تے دور حاضر دا جڑا مشرک ہے اس دی کٹھی بھی حلال کوئی نہیں، اے دی ذبیحہ بھی حرام ہے۔ موحد دی کٹھی تے موحد دے ہاتھ دی ذبح کیتی ہوئی کھادی کر، مشرک دیاں کٹھیاں دے پیچھے نہ رل گیا کر، ہوٹلاں تے بائے کے مشرک دیاں کٹھیاں نہ کھادیا کر، بلکہ موحد دے ہاتھ دا ذبیحہ کھادا کر۔ وہ مسئلہ اپنی جگہ دے اتے ٹھیک ہے، لیکن اے دا مطلب ہے فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا مشرک دی کٹھی نہ گھن کے آویں، کیوں؟ اس وقت کہ اس دور دے جڑے مشرکان وہ غیر اللہ دے نام دے اتے جانور ذبح کر دے آن۔ وہ کیا کر دے آن؟ یہ توجہ مسئلہ سمجھو، غیر دے نام دے جانور ذبح کر دے آن، غیر اللہ دے نام دے اتے جانور ذبح کر کے اوہے بازاراں دے اندر آ کے انہاں دی خرید و فروخت بھی کرنی۔ اس واسطے انہوں نے فرمایا ہے فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا کہ مشرک دی کٹھی مطلب کہ مشرک دا ذبیحہ ہوئے تے او غیر دے نام دے اتے کٹھی کھلوتا ہوئے تے اساں اسے گل کولو تک کل لڑ کے آندے پے۔ انہوں نے کیا پتا جو کل آئے یا 309 سال گزریے پے، وہ تو بعد ہی پتہ لگا نا جلے مار کا باہر نکلیے وہ تو نہ زمین دی دھرتی دا منہ نظر آندا ہے تے نہ بندے نظر آندے۔ 300 سال جتھاں گزریا پیا مگر ویکھ لے یہ توجہ اینڈ آ گیا ہے، مسئلے دا نتیجہ آ گیا ہے۔ ایمان دا تقدس ہو جیا ہونا چاہیے، سم کے جے اٹھن نیندر کر کے اٹھن بھوک لگی ہوئی ہے مگر اس دے باوجود وقت بھی بھوکے ہونے دے باوجود کیا دل فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا پاک کھانا گھن کے آونا ہے، سب تو پاکیزہ کھانا گھن کے آونا ہے، خیال کرنا ہے کوئی حرام نہ ہوئے۔ فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ تے تو میں جلے بھوکے دیندے ہیں حلال حرام نو دے دے ہیں آدھے ہون پیٹ تو بھریندہ خیرے وقت بھری چھاوے تے اے ہوندائی اصل مومن بندہ 309 سال دے بھوکے نا مگر واتوی کے پہ کر دن فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا تے تو دا بھوک لگی ودی ہوئے مشرک دی کٹھی بھی پیل چھڑیندا ہے آدھا خیر اتھے کوئی دیتھا تا کوئی نہیں پیا وہ کس دے کولوں پیا لکدا ہے تے کو دیکھن والا کون ہے؟ جب تک تیرے دل دے اندر اس دا خوف نہ پیدا ہو سی اس وقت تک کہ مخلوق کو ڈردا رہ گئی ہوں تو تیرے ایمان دا بھی مزہ کائی نہیں آیا۔ ایمان دا اصل تقدس بھی ہوئے 14 طبق دی کائنات نو قطع نظر کر دے میں مگر اس دی گل جتے آ ونجے اس نو ڈالر دی گنجائش تے اجازت کوئی نہیں ہے۔ ایو جی ایمان ہونا چاہیے جی میں انہاں نوجواناں دا ایمان ہے۔ ابتدا لی گل نو یاد رکھ لے
ایمان یو جی دولت آئی جس بندے نو ایمان دی دولت مل گئی ہے 14 طبق دی کائنات دے سارے خزانیاں تو وڈا خزانہ اس بندے نو مل گیا ہے تے جے ود وی اس اپنے ایمان نو بچاون دی کوشش نہ کرے تے والے دا مطلب ہے ایمان نال ہی دھوکا پیا کردا ہے خدا نال بھی ایمان دا دعویٰ کر کے دھوکا پیا کردا ہے محمد الرسول اللہ دی شریعت نال بھی دھوکا پیا کردا ہے مگر ایہو جہاں ایمان بنا جو بادشاہ دے سامنے کھلو کے بھی توحید دا اعلان کیتا کہ کوئی تے تو میں ڈردے ہیں برادریاں کولوں رشتہ داریاں کولوں اپنیاں کولوں کاروبار کولوں اپنے معاملات نو بچاون دی خاطر اللہ فرماندے نے جے تیرے دل وچ ایمان دا تقدس موجود ہے جویں انہاں دے دل نو اپنی قدرت دی مٹھی دے اندر کھن کے انہاں دے قلوب نو میں رب دے بن چاڑ جوئے تیرے دل دے اوتے بھی ایہو جی مضبوطی دے بن میں اللہ چاڑ سکدا مگر شرط ہے ایمان نو نہ ڈد لگن دیویں یہ جی ایمان ہونا چاہیے کہ نہیں اللہ تعالیٰ میرے کو تو کوئی ایمان نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین